سونے وڈیرے باپ نے سینے لا لیا اپنے اگے پترا میں کلیاں چھڑ کے نہ جاؤں پترا میں وڈیرا ہو گیا تیری جدائی چ مر جاواں گا پترا تیرے بعد مینوں کون سنبھالے گا عرض کی تھی سونے امی بھی روندی رہ گئی میرا باپ بھی روندا رہ گیا میں وڈیرے نوں روندا چھڑ آیا میرے نبی نے فرمایا کدھر آیا ہے کہنے لگا سونیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا واپس چلا جا کدے ماں پہ روندے ہون محمد راضی نہیں ہوندے دو قسمہ اللہ نے اگلی آیت جو اٹھائیاں فرمایا ووالدین وما ولد فرمایا میں نے قسم باپ دی تے قسم مولود دی علماء فرماتے ہیں کہ اللہ نے کیڑے باپ دی قسم اٹھائی کسے آکھیا بابا آدم دی قسم اٹھائی کیونکہ ابو البشر نے ساری بشریت دے باپ نے سارے انسانہ دے باپ نے کسے آکھیا ابراہیم خلیل اللہ دی قسم اٹھائی کیونکہ 40,000 یا 70,000 نبیاں دا دادا لگ دے کسے آکھیا نہیں اللہ نے حضور دے ابو جان حضرت عبداللہ دی تے حضور دی قسم اٹھائی مگر بعد مفسرین نے فرمایا نہیں جی میں اللہ نے کسے شہر دا نام نہیں لیا کسے باپ دا بھی نام نہیں لیا اللہ نے مطلق ہر باپ دی قسم اٹھائی اج باپ دی شان سنن والیو جاؤ الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھ لو اللہ نے قرآن چ ماں دی شاناں تے بڑیاں بیان کیتیاں پر رب نے پورے قرآن چ کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی واری اللہ نے قرآن فرمایا ووالد اللہ فرمایا میں نے قسم باپ دی عرض کی تھی لم یلد ولم یولد یہ شانہ رکھن والے تیرا تے باپ ہی کوئی نہیں تو آواز آئی میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کریں ادھر رب حیا کردہ ابو دا حیا کریں ادھر رب بھی حیا کردہ ماں دیا رب نے قرآن چ شانہ بڑیاں بیان کیتیاں ماں دیا تکلیفاں دا ذکر رب نے قرآن چ کیتا پر بابے دی واری گئی تے فرمایا والد منو قسم باپ دی جنہ دے باپ دنیا تو چلے گئے نا جنہ دے باپ دنیا تے نہیں انہاں کول پوچھو باپ دی قدر کی باپ دی شان کی اجازت ہوئے تے بڑا قرآن ہے سب باپ دی عظمت ہے جنہوں امی تے ابو نال پیارے اچھا بولو سبحان اللہ میں پہلے عرض کیتا ہے میری تقریر آج سارے واسطے نہیں آج ماں باپ دے ادب والے واسطے آج دی میری تقریر ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اتنے بڑے اجتماع جو ایک نوجوان نے بھی جا کے ابو دے گھر پیر پکڑ کے معافی مانگ لئی نا تے سمجھ لو انہاں دے ابا جی دی تے بخشش ہو ہی جانی ہے ساڈی بھی سارے دی ہو جانی ہے آج معافی دے بہانے میرا دل کر دے میں تو انہوں نوجوانوں نے پیغام دے میں عظمت والد دے حوالے نال اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسان قرآن مجید دیا میں 4 آیتہ پڑھیا ان 4 آیتہ میں رب نے فرمایا وبالوالدین احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو پڑھے لکھے نوجوانہ دا اجتماع شکرگڑھ والیو پتر شام نو کم تو گھر آوے تے آکے امی تے ابو دے قدم دباوے تے کیا او اپنے ماں پیاں تے احسان کر رہے
تسی عید والے دن چھٹیاں گھر وچ مناون آئے ہو، اللہ نہ کرے گھر وچ بیماری آ جائے تے امی نو پتر دوائی لیا کے دے وے، ابو نو دوائی لیا کے دے وے، تے کیا وہ اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں؟ نہیں نا۔ پھر اللہ قرآن سے کیوں فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کر۔ وہ کیڑا احسان ہے جڑا ماں باپ تے انسان کر سکتا ہے؟ اصل اس قرآن مجید اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ تیرے بچپن تو لے کے تیری جوانی تک تیری ماں تے باپ نے جڑے تیرے تے احسان کیتے نے نا، اللہ فرماتا ان احسانات دے بدلے چ ہن تو انہاں تے احسان کر انہاں تے احسان۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو کدے تے بٹھا کے نا تے کعبے دا طواف پیا کرے، اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے تیرے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہے نا، نبی پاک دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے اے قرآن مجید پہلے مفسر تے نبی پاک دے دور دے مفتی اعظم نے انہوں خیال آیا کہ اتنے بڑے مفتی اعظم نبی پاک تے صحابی نے تے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی لاجپال آ جڑی کندیاں تے مائی بیٹھی نا اے میری ماں ہے۔ اج میں گھر آیا تے میری امی کہنے لگی پتر میرا دل کر دا میں کعبے دا طواف کر کے آواں۔ عرض کی تھی حضور میرا گھر مکے تو 6 میل دور ہے، میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے پتھراں تے پہاڑاں تو چلدا آیا، اتنے گرم عرب دے پتھر کہ جنہ تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے کباب بن جاوے، انہاں گرم پتھراں تے ماں نو کندھے تے اٹھا کے تے میں آ ویکھو کعبے دا طواف کراون 6 میل تو لے کے آیا تے اج میں اپنی ماں دا حق نہیں ادا کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی جی ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن پھر میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیون لگے ہاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سن نا، اجے پہلے جھٹکے دا بدلہ بھی ادا نہیں۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا سی، اس دودھ پلاون دی کوئی چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ اجے تے دودھ پلاون دا تے دودھ ایک قطرے دا بدلہ ادا نہیں ہویا تے ماں پیاں تے احسان کون کرے؟ کون جڑا ماں باپ دے سارے احسانہ دے بدلے ادا کرے تے پھر ماں پیاں تے احسان بھی کرے؟ پتہ چلے آ تو اپنی امی تے ابو دی جتنی بھی خدمت کرے تیرا ماں پیاں تے کوئی احسان نہیں، اجے تے تو اپنے ماں باپ دے احسانہ دے بدلے پہ ادا کرنا ہے۔ نہ ڈالا والے ہو تو قرب و جبار تو امن والے ہو، باپ کائنات اتنی عظیم شخصیت میری تے تو ہاڑی جنت ماں دے قدمہ تھلے۔ فرمایا الجنت تحت اقدام الامہات، جنت ماں دے قدمہ تھلے تے جیڑی ماں دے قدمہ تھلے جنت ہے۔ ساری زندگی تسی بھی بیخ دو تے میں بھی بیخنا ساڑی امی روٹیاں ساڑے ابو لی پکاوے، کپڑے ساڑے ابو دے دوے، جتی باپ دی پالش کرے تے ماں باپ دے کم کر کے ناز کرے۔ میں نے سچی دسیو نڈالا دے نوجوانوں او جڑی مائی دے قدمہ تھلے تیری میری جنت ہے، او مائی جڑی خدمتاں کر دیو ابے دی کنی کشان ہوئے گی جدے کپڑے تے جتی دھو کے ماں میں ناز کرے۔ میں پہلے عرض کیتا ہو یار 2-4 کلیاں دا مالک ہوئے نا تے او نہیں مانتے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے تے او مائی جدی خدمتہ کرے بابے دی کنی کشان ہوئے گی۔ اتنے پڑھے لکھے نوجوانہ دا اجتماعی حاجی حج کرن گئے نا، لکھاں حاجی حج کر کے آون گئے، سیالکوٹ لاہور اسلام آباد ایئرپورٹ تے کھلو جاؤ تے جڑے حاجیاں دی صبح فلائٹ پہلی واپس آ رہی، جا کے پوچھو حاجی صاحب اتنی گرمی وچ حج کر کے آئیو، 50 حاجی صرف گرمی نال فوت ہو گئے، اتنا مشکل حج کر کے آئیو، پہاڑاں تے دوڑا لگا کے آئیو، حبس تے گرمی برداشت کر کے آئے، 12-14-15 لاکھ روپیہ لگا کے حج کر کے آئے۔ آمہ لگیا سعودی عرب والے جڑا سرٹیفکیٹ دیتا، جڑا گارنٹی کارڈ دیتا، جڑی تہانوں کوئی سرٹیفکیٹ تے سند دیتی کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گیا ہے، اس سند تے وکھاؤ، اس سرٹیفکیٹ تے وکھاؤ، تے حاجی صاحب کہنے گے کوئی سند نہیں، کوئی گارنٹی نہیں، پتہ نہیں حج قبول ہے کہ نہیں، میں کر آیا اللہ نے پتہ حج قبول ہے کہ نہیں، گارنٹی کوئی نہیں۔ تیرے میرے آقا نے فرمایا آجا محمد تو گارنٹی لے لے۔ میرے نبی نے فرمایا جڑا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے، اللہ دے نامہ اعمال چ 1 قبول تے حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیتا ہے۔
اتنے سبحان اللہ انہیں کہنی ہے جنہوں ابو دا حیا ہے ابو جنال پیار کرنے والے بولو سبحان اللہ کعبے گیا تیرا حج خبر قبول ہوئے کہ نہ ہوئے پر فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ وے کے مسکرا دے بے اس نوجوان دی گل نہیں جڑا سارا دن تے ساری رات چوکاں کھلو کے اپنے یاراں نال ہسدا کھیڑدا ہوٹلی کردا ٹکے کباب کھاندا تے گھر ادھی رات ویلے آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے انج گھوری پا کے باپ وال ویکھے تے اگلی رات باپ پوچھے ہی نہ کتھوں آیا ہے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اس نوجوان دی گل نہیں کر رہا میں او دی گل کر رہے جڑا صبح اٹھے تے ابو سامنے آ جان تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے وے متھے تیوڑی تے وٹ نہ پاوے ابو والوے ابو نے ویکھے تے انہوں اینی خوشی ہوئے کہ ابو والوے کے مسکرا دے وے حال پچھن دی گل نہیں ہو رہی سلام لین دی گل نہیں ہو رہی ابو دے قدم دباواں دی اجے گل نہیں ہوئی فرمایا صرف باپ دا چہرہ ویکھے تے مسکرا دے وے میرے نبی نے فرمایا اللہ دے نامہ یا مال چ ایک قبول حج 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز باپ نو 4 باری ویکھے اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو میرے مالک دے گھر کو گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر زندہ باد زندہ باد زندہ باد زندہ سارے بولو چاہ بولو لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک آمین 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 لچھے دار میں نو تقریران بڑی آدیاں جس طرح حضرت صاحب کہہ رہے سے نیٹ بھریا پڑیا سوشل میڈیا دا ہر طبقہ دیکھ لو تے الحمدللہ میری ہزاران دی تعداد دی تقریران موجود ہیں پر میں حاجی اشفاق اسلم صاحب حاجی شہباز اسلم تے محبوب اسلم صاحب دے والد گرامی نو میں آج خراج عقیدت پیش کرنے تاکہ میرے تو ہاڑے واسطے بھی کو سبق دیا 2-4 گلہ ہو جاتا باپ دی قدر پوچھ نہیں کسی اس کو پوچھ جدہ باپ ٹر گئے سعودی عرب وچ 14ویں 15ویں منزل تے جا کے نا تے گرمی دے وچ عرب دی گرمی باپ سارا دن مزدوری اس واسطے کر دے کہ پاکستان میرا پتر جڑا میٹرک دے پیپر دے رہے نا او میرا پتر اسی والے کمرے چ بیٹھ کے پیپر دے وے تے میرے پتر نو گرمی نہ لگے ممبر رسول تے بیٹھا مینوں قسم ممبر والے دی میں نے بڑا یاد ہے کہ سردیاں دی بڑی یخ بستہ رات سی دھند بڑی شدید میں رات 2:30 بجے کدھر پروگرام تو واپس آیا تھے اپنے گھر وال میں جدو گلی دا موڑ مڑیا تھے میرے گاؤں دا ایک بڑا بزرگ بندہ ہے ادھا نام چچا محمد بھوٹا جٹ اج بھی زندہ ہے اللہ انہوں حیاتی دے وے اس سڑک تے رات 2:30 بجے سردی دھند کھڑا میں اپنے ڈرائیور نو آکھیا گڈی روکی میں شیشہ نیچے کر کے تو میں پوچھا چچا جی رات 2:30 بجے سردی شدید دھند چچا جی خیر ہے میں کسی کام آ سکنا تے میں نے حکم کروں گڈی دی ضرورت ہے ڈرائیور دی ضرورت ہے نوجوانوں در توجہ نہ میرا جملہ سنیا جو چچا محمد بوٹا میرے گاؤں دا کہنے لگا حافظ جی وہ منڈا جے کام تو نہیں آیا آجو وہ ٹائم لگانا رات 2:30 ہو گئے تے آج تک آیا نہیں میں انتظار کر کے نا تے ہون سڑک تے آکے کھلو گیا کہ پتہ نہیں کدوں آ جائے تے کتھے توند وچ کلا گلیاں وچوں آوے گا سارا زمانہ گرم بسترے چ ستا ہے پر باپ دا پتر کم تو لیٹ ہو گیا اس باپ نے سردیاں دی یخ رات وچ گرم بستر چ نیند تے آرام نہیں آ رہا اور رات 2:30 بجے سڑک تے کھلوتا کیونکہ دا پتر نہیں آیا ابو نو اکھیاں کڑ کے غصے نہ ویکھن والے
تینوں نہیں پتا اس باپ نے تینوں کیڑیاں مشقتاں نال پالے ہیں، تینوں نہیں پتا کہ باپ دیاں عظمتاں کی گڈی نمی لے کے تے کوٹھی بنا کے تسی اے تے لکھ لیندے ہو یہ سب میری ماں کی دعا ہے۔ اس ویلے تو انہوں ابو یاد نہیں ہوندے، ماں نے دعا کی سی تے دعا ابو نے بھی کی سی، پر باپ اس واسطے چپ رہندے نے تے حوصلے بڑے رکھ دینے کہ چلو ماں دی قدر تے کر دے، ماں دی قدر تے کر دے۔ پرسو تسا وڈی عید منائی تے قربانیاں کیتیاں، اے قربانی نے تینوں باپ دی محبت یاد نہیں کرائی؟ اور جڑے باپ نے پتر دے حلق تے چھری رکھی سی تے باپ نے رو کے آسمان پر ویکھیا تے اکھیا میرا پتر ہی میری جان ہی 90 سال دے بڑے پہ جو میں نے پتر عطا کیتا ہی تے جدو ماں تیار کر دی سی نا تے زلفہ سوار دی تے رون دی، سرما ڈال دی تے رون دی، کپڑے پہنان دی تے غسل کران دی رون دی تے پتر نے پوچھا امی رون دے کیوں ہوں؟ میں تے ابو نے ایک دوست دے گھر دعوت تے جا رہا ہوں۔ ماں ہو سی جڑی نبیاں دے امام دی حضرت ابراہیم خلیل اللہ 70,000 نبیاں دا دادا ہے تے او دی بیوی سی تے نبی دی ماں سی۔ او بی بی حاجرہ دی عظمتہ بیک صفا مروہ تے جدیاں دوڑا دیا نشانیاں رب نے آج بھی قائم رکھیں کتنی سیانی عورت ہوئے گی۔ ماں سینے لگا کے کہنے لگی میں پترہ دعوت نہیں جا رہا ہوں، اکھیا بے پترہ آج ماں دی لاج رکھ کیوں نہیں؟ پتر نے ماں دے گلے باواں پائیں عرض کی تھی امی تھی میں لاج رکھنی ہے، فرمایا بے پترہ آج ابو چھری پھیر دن بولی نا، ابو دے سامنے بولی نا، بے پترہ آج باپ چھری بھی پھیر دے وے، نہیں تے دنیا نے اکھنا ہے خون چنگا سی تُد بھیڑا سی، آج ماں دے تُتنو لیکا لاؤ کے نایامی، آج دا پتریوں داؤ کہندہ یا پاجی مینوں تے میری ماں نو جنگلاں تے چھڑ کے گئے ساؤ، آج میں جبانے ہویا میری ماں نے مینوں بڑیاں مشقتاں دے نال پالے آئے، میری ماں نے بڑے دکھاں نال پالے آئے، آج میں جبانے ہویا تسی مینوں ذبح کرنے آ گئے ابا جی میری ماں دا میرے تے بڑا حق ہے، پر ماں دی عظمت تو صدقے جاواں جڑی ماں نے پتر نو باپ دا ادب سکھا کے بھیجی آؤ، فرمایا پتر آج میری لاج رکھ کیوں نہیں ابو چھری پھیر دن بولی نا، پتر نے بھی ماں دے گلے باواں پائیاں عرض کی تھی اماں آج تیری انج لاج رکھ کے آواں گا قیامت تک ماواں تیرے تے ناز کرن گیاں، پتر میرے تے ناز کرن۔ اس پتر نے پھر ایسا باپ دا ادب کیتا کہ باپ نے 70 بار چھری پھیری، اس پتر دی فرما برداری ویکھ بولیا ہی نہیں، نعرہ اکھے ابا جی یا ابتی فعل ما تؤمر، اکھے ابو جی جو حکم ہے پورا کرو، چھری پھیرو جے بابا جی تو انو اللہ دا حکم آگے۔ علامہ اقبال میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش، علامہ اقبال نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی، اور یار اسماعیل تے انہا پہاڑا چا پلیا سی جتھے سکول بھی کوئی نہیں، کالج بھی کوئی نہیں، یونیورسٹی بھی کوئی نہیں، مدرسہ بھی کوئی نہیں، پھر اسماعیل نے باپ دا ادب کنے سکھایا؟ تے اقبال نے کہنا پیا کہندا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی، اسماعیل نے ابو دا ادب کنے دسیا؟ تے اقبال نے آخر تے کہنا پیا او ماں سی، او ماں سی جنہیں اسماعیل نے باپ دا ادب سکھا کے بھیجیا سی۔ اکھیا پترہ بولی نا، ابو دے سامنے نہ بولی، خواہ چھوری پھیر دے من، میری ملت نوجوانوں باپ دی قدر پوچھنی کو میرے نبی کو لو پوچھے، میرے آقا کو لو پوچھے، سرکار دنیا تے آئے تے دنیا تے آمن تو پہلے باپ دا سایہ ٹر گیا، میرے نبی جوان ہوئے نا نبوت دا اعلان کیتا، ایک دن حضور ایک پہاڑ دی چوٹی تے بیٹھے تھے، ابو جال نے گزر دیا، میرے نبی دے متھے تے پتھر ماریا، پتھر آ کے حضور دی پیشانی تے لگیا، خون دا فوارہ نکلیا، میرے نبی ایسرا کر کے پیشانی تے ہاتھ رکھیا تے روندے روندے کعبے وچ آگے تے کعبے بل وے کہ میرے آقا نے بس اتنا ہی آکھیا انما اشکو بسی و حزنی اللہ، آکھیا کعبے والا کنوں سناواں
دکھڑے تینوں ہی سنا ورنایا میرے آقا کعبے دے سامنے بیٹھے نا ٹیک لگا کے کعبے والے ویکھی جا رہے تے روئی جا رہے شام ہو گئی ادھر چچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہیں کیوں رونی ہے نوکرانی کہنے لگی کعبے کھلوں گزری ساؤں محمد کلیاں بے کے پہ روندے چاچے نے پوچھے کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئی نالے رو کے کہنے لگی جو تا باپ زندہ ہوندا لوکیاں جس یتیم سمجھ کے نہ مار دے او دی ماں زندہ ہوندی جو نکرا جو بے کے نہ روندا چاچا امیر حمزہ دا خون کھولے آ جا کے بجا دے سر جس کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئی کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہنے لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا نبی لکھ دے میرے نبی چاچے دے بعد چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ ہوندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے یہ صاحب رحمت اللہ علیہ اس موقع تے فرما دینا ماں مرتے ماں پہ مکی دے پیر مرنے کیڑا بیلا کہ باپ مرے تے محمد بخشا کہ مک جاندہ جے میلا کہ باپ مرے باپ مرے تے محمد بخشا کہ مک جاندہ جے میلا سنو نبی پاک دی مٹھی جی حدیث پاک کہو اتنا بڑا اجتماع پڑھے لکھے لوگاں دا میں سوال کر کے جا رہے ہیں شکر گڑیو تو ہاڑے جو کسے بندے کل ایک کل بھی گارنٹی کارڈ جیب جو ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی دعویٰ کر سکتا ہے کہ میں دعویٰ کرنا میرا رب راضی ہے کیونکہ ساڑھے کل کوئی کسوٹی تے پیمانہ نہیں جدنا ناپ کے تول کے دسیے رب راضی ہے کہ ناراض ہے پر میرے تیرے نبی نے فرمایا جو تیرا دل کرے نا میں صبح اٹھ کے بیکھا جو میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے تو میرے آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد حضور نے فرمایا پھر سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ بیک یہ ابو راضی ہے سمجھ خدا راضی ہے تو یہ ابو ناراض ہے سمجھ خدا ناراض ہے بیٹھا تو نڈالا دی مسجد چو محفل چو میں تے گھر ابو تیری وجہ تو رون دے ہون تیری محفل احمد کوئی فائدہ تو 5 وقت دی نماز نہ تہجد بھی پڑھے نا تے کعبے ہر سال عمرے تے حج کر کے ہمیں تے گھر ماں پہ تیری وجہ تو رون دے ہون تیرے رب نو پھر تیرے عمرے تے حج دی لوڑی کوئی تیرے رب نو نہیں تیرے سجدیاں دی لوڑ جے تیرے ماں باپ گھر بچ روندے میری ملت نوجوانوں اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے ایک بڑی مٹھی جی حدیث پاک لکھی مودا مفہوم عرض کر رہا ایک نوجوان ملک شام یا ملک یمن چ بیٹھا تو کرنا چ بارو آواز آئی مدینے کے نبی آیا سنے جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے ان خیال آیا کہ جو نماز روزے حج زکاتہ نہ رب راضی کران تے اوتے اللہ سمت بے نیاز خورے راضی ہوئے یا نہ ہوئے تے چل مدینے جا کے ادھر نبی راضی کران آپ ہی راضی ہو جائے گا اور نوجوان ٹولیا ٹولیا مدینہ طیبہ دی گلیاں چاہیا تے مدینے دی مٹی چمدہ دیوارہ چمدہ بچہ نو سینے لگا کے آکھے تو اڈی عظمت تو باری جاواں انہاں ہواواں جو ساہ لیندے ہو جتھے رب دا ماہی ساہ لیندے ٹوڑیا ٹوڑیا مسجد نبی دے بار آیا میرے آقا دی محفل سجی حضور بیٹھے کیا لگا السلام علیکہ یا محمد میرے آقا وے کے فرمایا قریب آیا تے کہنے لگا میں نے محمد نل ملا دیو فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے رون لگ پہ آتے قدم پھڑ کے کہنے لگا سونے جلدی کر پھر میرے تے راضی ہو جا سن کہا تو راضی ہو جائے رب راضی ہو جا دے حضور نے بکھیا بال بکھرے کپڑے پھٹے
پیراں وچ چھالے سید عالم نے ویکھ کے فرمایا تو کدھروں لگدا دور سفر تو تھک کے آیا ہے چند گھڑیاں آرام کر کھانا کھا پھر تیرے نال گل کران گے انہیں آکھیا سونیا ساواں دا پتہ کوئی نہیں تو راضی ہو جا میں رب راضی کرن آیا سارا جگ چھڑ کے آیا نبی پاک نے کلمہ پڑھا کے مسلمان کیتا بیعت کر کے نا اپنی نگاہ نبوت نو دے گھر وچ ویکھیا تے نبی پاک فرماون لگے نوجوانا جدوں گھر ٹریا سیں تے تیرے گھر دی کی حال سی اج مہینے دے بعد گھر دی یاد آئی نا نوجوان چیخاں مار کے رو پیا عرض کردہ کملی والی آؤں میں ماپیاں دی کلی اولاد میں گھروں ٹریا میری بڑیری مان سینے لالے آئی امی کہن لگی وے پترا تو ٹر گیوں میں مر جاواں گی ماما تو پتران دیاں جدائیاں برداشت نہیں ہوں دیاں سونیا بڑیرے باپ نے سینے لالے آئی اپنے اگے پترا میں کلیاں چھڑ کے نہ جاؤیں پترا میں بڑیرہ ہو گیا تیری جدائی سے مر جاواں گیا پترا تیرے بعد میں نو کون سنبھالے گا عرض کی تھی سونے امی بھی روندی رہ گئی میرا باپ بھی روندہ رہ گیا میں بڑیرے نو روندہ چھڑے آیا میرے نبی نے فرمایا کدھر آیا ہے کہنے لگے سونے تینوں راضی کر کے رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا واپس چلا جاؤ کدھے ماں پہ روندے ہون محمد راضی نہیں ہوندے فرمایا جا کر چلا جاؤ کیڑے بڑیرے نو روندے چھڑے آئے ہیں انہاں نو راضی کر لے میں راضی راضی پتہ چلے آپ بیٹھا مدینے ہوئے تے گھر ماں پہ رونے ہوں تے کملی والے راضی کوئی نہیں تے بیٹھا نہ ڈالا ہوئے تے گھر وچ ہون ماں پہ راضی تے سمجھ عرشاں والا بھی راضی تے مدینے والا بھی راضی رضا الرب فی رضا الوالد تیرے باپ دی رضا چ تیرے خدا دی رضا ہے اب میں تو ایک حدیث پاک دا مفہوم عرض کراں نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع بیٹھے اچانک ایک نوجوان آیا آکے عرض کردہ اے حبیب داور صلی اللہ علیہ وسلم اے عدل تے انصاف دے شہنشاہ میں تیری بارگاہ ایک مقدمہ لے کے آیا دل تے ہاتھ رکھ کے نوجوانوں میری بات سنے جے سید عالم نے نوجوان دے چہرے والوے کے فرمایا جی بیٹا کدھا مقدمہ لے کے آئیو بیٹا اپنی درخواست پیش کرو اس نوجوان نبی کریم والوے کہتے کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا جب صاحب میرے نبی نے خبریں کیڑیاں نگاواں نہ ویکھیا ہوئے گا کہ دربار مصطفیٰ وچ ابو دی شکایت پر حضور عدل تے انصاف والے نبی نے میرے فرمایا کریم نے آجا بیٹا قریب آجا قریب آ کے بیٹھا تے حضور نے فرمایا بیٹا تیری شکایت کی ہے کہنے لگا یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہوگی تو ہون میں بچیاں والا میں جڑے شام نو پیسے کما کے آواں تے تنخواہ لے کے آواں میرے ابو میری تنخواہ چو کچھ حصہ رکھ لیندے میرا گزارا مشکل ہو گیا میں اپنے اولاد نو پالا کہ باپ نو پالا تے میرے ابو نو سمجھاؤ تے انہوں بلاؤ تے انہوں آکھو کہ میرے کو پیسے نہ مانگیا کرے میں اپنے ابو نو پیسے نہیں دے سکتا میرے کریم آقا علیہ السلام نے صحابہ والوے کے فرمایا سے نوجوان دے باپ نو کھون جان دے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے تیرت کی تھی یا رسول اللہ میں جانا سبابے دا مکان مدینہ دا دور فلاں گاؤں دے اندر ہے میرے کریم نے فرمایا جا میرا پیغام لے کے جا تو سبابے نو پنڈ چ جا کے کہتے نو مدینہ کملی والے پہ بلا دے او صحابی جا کے دروازہ کھڑکاتے بابا جی باہر آئے لاٹھی ٹیک دیتے کمر جھکی وڈیرا جا بابا باہر آ کے کہہ لگا جی کون آکھیا میں کملی والے دا پرونا آیا حضور دا پیغام لے کے آیا ہونے تھوڑی دیر دے بعد جدو اسا دعا کرنی ہے نا تے ویکھو عمرے دا ٹکٹ نکلنا ایک نام پڑھیا جانا کہ فلاں بندے دا عمرے دا ٹکٹ نکلیا تے اس بندے دے اکھاں دے اتھرو ویکھیا جائے انہیں رو رو کے سارے نو صبح جا کے گھر دسنا ہے میرا عمرے دا ٹکٹ نکلے میں نو کملی والے بلائے حاجی حاج کرن گئے سینے لگ لگ کے روندے سان تے کہندے سان میری درخواست منظور ہو گئی میں نو کملی والے بلائے اور یار 15 صدیاں بعد جدی عمرے دے ٹکٹ نکلے تے حج دی درخواست منظور ہو جائے انہوں تے لگے دا میں نو کملی والے بلائے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چل مدینہ تے نو کملی والے پہ بلا دے اس بابے دی کی حالت ہوئی ہوگی بابا نالے روندہ نالے لاٹھی ٹیک دا ٹور پہ مدینے والے تے
گلیاں بچ لوگاں نو جاندا آوے لوگو او ویکھو مینوں نبی کریم نے بلایا جے سرکار نے مینوں بلایا جنوں رب عرشاں تے بلا کے ملدا اس نبی نے مینوں بلایا جے بابا ٹریا ٹریا مدینے دی گلیاں بچ مسجد نبی دے دروازے جا کے کہنے لگا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم میرے کریم علیہ السلام نے ویکھا تے بابا بڑا وڈیرا حضور نے بابے نو قریب بلایا بابا قریب آ کے بیٹھا نا تے ہاتھ جوڑ کے کہندا یا رسول اللہ بھلے پاک میرے سونے تساں بلائے یا رسول اللہ میں نے کیوں بلائے او دے پتر والی اشارہ کر کے میرے نبی نے فرمایا بابا اے نوجوان کون ہے نہ ڈالا دے نوجوانوں سنو میری بات تے کلیجے تے ہاتھ رکھو میرے آقا فرمایا بچہ کون ہے باپ دی نگاہ پتر دے چہرے تے پئی تے بابا مسکرا کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا آج تیرا پتر تیری شکایت لے کے محمد دی عدالت سے چاہیا بابے دی چیخ نکل گئی رو کے کہنے لگا سونے میرے پتر نے تیری بارگاہ میری شکایت کی تھی فرمایا ہاں بابا تیرے پتر نے آج مقدمہ پیش کیتا تیری شکایت مصطفیٰ کو لے کے آئے بابا رون لگ گیا اج میری تے میرے نبی دی تے بابے دی گل ہو رہی تے اچانک جبریل امین علیہ السلام آگے آکے عرض کی تھی یا رسول اللہ مقدمے دا فیصلہ بعد اچھ کرے آجے اے بابا جدو تو ہڈا پیغام ملیا تے مدینے وال ٹوریا نا تے رستے چاہوں دیا انہیں اپنے پتر دے غام چا دل چا کچھ عربی دے شیر پڑے نے اس بابے نو کبو ذرا شیر تے سنا نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنے تو اپنے پتر دے غام چا کوئی شیر لکھے نے بابا میں نو شیر تے سنا بابا رو کے کہنے لگا کملی والا تو واقعی سچا نبی ہے فرمایا بابا کیوں کہنے لگا سونیا وہ شیر تے جو میرے کنہ نے بھی نہیں سنے اجے تو میرے دل بیچنے تے سونیا تے نونا دکھی ہے دی گلو دکھی ہے ہی جانے اللہ والے ہو سید عالم دے سامنے بابے نے کی شیر پڑے آؤ میں پنجابی چونا دا مفہوم عرض کران بابا نالے روندہ نالے عرضہ کردہ کملی والی جدو میں جوانے آیا ہوں سونے آؤں میری شادی ہو گئی میں اللہ دی بارگاہ چردہ کردہ رہا یا اللہ میں نو ایک پتر دے دے یا اللہ میں نو ایک پتر دے دے اس ایک پتر آدھی ڈاڈی ہوں دی آکھن لوگ سیانے نبیاں بھی منگے کر کر عذر بہانے عرضے کردہ کملی والے میں دعاواں کردہ رہے آؤ یا اللہ میں نے ایک پتر دے دے عرض کی دی یا رسول اللہ میں نے پتر دے دیتا سونے آؤ اے پتر دنیا تے آیا اے میری جان بن گیا عرض کردہ کملی والے آؤ میں ساری رات دے سرانے بہ کے گزار دارے آؤ سونے آئے حسدہ سی میں حسدہ سا یہ روندہ سی میں روندہ سا سونے آ کدے بیماری ہو جاندہ سی ایدی موت دے خوف نہ میں جوندہ ہی مر جاندہ رہے آؤ عرض کردے کملی والی آؤ اے بچہ دنیا دے آکے میری جان بن گیا سونے آئے اپنے لباں چلک میں لکھال کے میں دے مجھ ڈال دارے آؤ اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گوان میں تو پہ تے چھاویں نہیں ویکھے آؤ اے میں دن تے رات نہیں ویکھی انہوں میں پہاڑاں جو سیران کدیاں تے چکے کران دارے آؤ عرض کردے کملی والی آؤ اے دیاں خوشیاں میریاں خوشیاں بن گئیوں اے دے غم میرے غم بن گئے سنے آئے جوانے دارے آؤ سنے آ میرے سینے تے بیٹھ دارے آؤ عرض کردے کملی والی آؤ اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے وال کالے ہو گئے میرے سفید ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی آج میرا پتر نے جو گائیں ہو گیا
نبی دی بارگاہ چ میریاں شکایتاں کردا ہے عرض کیتی کملی والی میرا پتر میری کی شکایت لے کے آیا میرے آقا نے فرمایا بابا بچہ کہندا تو دی تنخواہ رکھ لینا ہے پتر کولوں پیسے منگنا ہے پاپے دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی کملی والے بڑے رایوں گیا کمان جوگا نہیں رہا سنیا میں سنیا ہے مدینے والا نبی کہندا ہے جدو بیٹیاں تے بہنا پوپے آ جان بیٹیاں تے بہنا نو خالی نہ بھیجے آج سنیا ایدیاں بہناں ہوندیاں نے میریاں بہناں ایدیاں پھپھیاں ہوندیاں نے میں دین جوگا نہیں رہا کمان جوگا نہیں رہا یہ دیکھلوں پیسے لے کے یہ بیاں تے اپنیاں بہناں نو دے دینا عرض کی دی کملی والی آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا ہو آج دیاں کمائیاں جو میرے حصے ختم ہو گئی آج میرا پتر نبی نو میریاں شکایتاں کردہ ہے نبی کریم بھی رو رہے سارے صحابہ بھی رو رہے بابا جی خمار کے روندہ ہے نالے پتر دیاں شکایتاں پہ سندہ ہے پتر نے بھی نبی والے ویکھیا پاپے نے بھی نبی والے ویکھیا جڑے ویلے فیصلے دا ویلا آیا میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے او نبی جڑا پتھر مارن والے نو دعاواں دیندا ہے اس نبی نے جا کے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا پاپ دیاں شکایتاں کرنے والے آؤ سن محمد دی عدالت فیصلہ فرمایا انت و مالک لیبیکا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا جی میں تو باپ دے نا تیری تنخواہ بھی تیرے باپ دی تیرا مال بھی تیرے باپ دے فرمایا مصطفیٰ دی بارگاہ چے ابو دی شکایت کرنے والے قیامت تک میرے نبی نے اصول بنا دیتا انت و مالک لیبیکا شکر کر دے نوجوانوں تنخواہ لے آکے تے ابو نے آکھا کر ابو جی 1000 روپے توڑا حصہ ہے تے امی 1000 توڑی خدمت ہے امی تے ابو دے حصے نہ نکالے آکر جب برکت لینی ہے نا پھر تنخواہ لے آکے ابو دی تلی تیرا کیا کر ابو جی میں تو ہڈا نا میری دولت بھی تو ہڈی ہے ابو جی میں تو ہڈا حصہ نہیں کڑنا کیونکہ میں تے آپ تو ہڈا حصہ ہوں ابو جڑا حصہ دے ون انہوں قبول کر لیا کرو او دے چی برکت ہو جاوے گی ابو دے حصے نہ نکالیا کرو ابو کو اپنے حصے لیا کرو میری ملت دے نوجوانوں 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے یہ تسی چاندے ہو دنیا تے قبر تے حشر دی عزت مل جائے اپنی امی تے ابو دی عزت کریا کرو صبح اٹھ کے ماں دے قدم چومیا کرو تے ابو دے ہاتھ دا بوسا لائے جا زمانے چو سے دن تیری کانڈ کوئی نہ لگا سکے گا صبح اٹھ کے انہ دے ادب تے احترام کریا کرو نبی پاک دے بارگاہ چک نوجوان اپنے ابو نہ لایا تے حضور نے اس نوجوان وال بیک کے فرمایا بیٹا جدو ابو کھڑے ہونا تے ابو دے سامنے بیٹھی نہ ہو کہ دلے باپ دی بے ادبی نہ ہو جائے تے فرمایا جدو ابو ٹر دے ہوں تے ابو دے اگے نہ ٹوری تیرے کہ تیرے باپ نو تیرا پیچھا نہ ہو جاوے اپنے باپ دا احترام اتنا کر کہ تیرے باپ نو تیری کنڈ بھی نہ ہوئے تے ابو دے کھڑے ہون دے بجائے کھڑے ہون دے صورت چکا دے باپ دے سامنے بیٹھی نہ کہ تیرے باپ دی بے ادبی تے گستاخی نہ ہو جائے ابو دے سامنے اچھا نہ بولی ابو دے سامنے اپنی نگاہاں اچھی نہ کریا کرو اپنی باپ دے سامنے اپنی آوازاں اپنی نگاہاں اور اپنے لہجے تے اپنی گردن ذرا نیوی رکھیا کرو کیونکہ تینوں نہیں پتہ ہے نہ تینوں کڑیا مشکتہ نال پالیا میں دعا گو ہاں کہ نبی پاک دے والدین دا صدقہ جناب بھائی محمد